بازو عباس نے دین کا صدقہ دیا دو بازو عباس نے، پسر حیدر کا علم ہم اس لیے اٹھاتے ہیں، اور کربلا کو چھوڑ کر نہ دین احمد کر تلاش، دین احمد سے ہمیں شبیر ہی ملاتے ہیں۔ آؤ جرار مل کے جائیں کربلا والوں کے گھر، در کھولے عزا خانوں کے پنجتن بلاتے ہیں۔ تو اب آپ کے سامنے ذکر خیر کے لیے ذاکر اہل بیت توقیر عباس آف پنڈی داس 30 منٹ کے لیے مجلس اعزاز سے خطاب فرمائیں گے۔ بر محمد وآل محمد بلند تر صلوات۔ اللہم صلی اللہ۔ دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت بن الحسن عسکری علیہ الصلاۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ ساعت وفی کل ساعت، من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا واہدا، حتی تسکنہ وارزقتا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صلی علی محمد وآل محمد، حب علی رحمت اللہ، بغض علی لعنت اللہ۔ بشمار باواز بلند صلوات۔ اللہم سب تو پہلے ہر بندے دی یہ خواہش ہے کہ میں مرکد حسین تے جاواں۔ تائید کریا جے میرے لفظاں دی، میں کہ ہر بندے دی قبلہ خواہش ہے کہ میں مولا حسین بادشاہ دی زری تے جاواں، مرکد حسین تے جاواں۔ پھر ساڈا یہ بھی عقیدہ ہے کہ منبر پاک حسین بادشاہ دی مرکد دی شبیہ ہے، تو جس بندے دے دل جتنی حسرت ہے میں مرکد حسین تے جاواں، وہ مہربانی کرے اتنا منبر دے قریب آ جاوے پہ، مہربانی ہے تھوڑی۔ آ جاؤ بسم اللہ۔ بہت شکریہ جی۔ جی میں واسطہ نہیں پایا کہ بسم اللہ۔ توجہ ہے جی سارے دی، سبق سنائیے جی۔ میں صرف حسرت بیان کی تھی ہے، ٹھیک ہے، کہ کوئی زیادہ لبر نہیں۔ دعا ہے مالک بانی آن دیئے صفحہ عذاب بچھائی، مالک اپنی بارگاہ اچ قبول تے منظور فرماوے۔ دعا چنگی ہوئے آمین ضرور آکھنا چاہیے، کیونکہ دعاواں دی مستجابی دی جگہ ہے مجلس امام حسین علیہ السلام۔ تو جدوں بھی دعا دی تکلیف دعا منگی جاوے تو آمین ضرور آکھنا چاہیے، کیونکہ بادشاہ علی فرما رہے ہیں ساڈے منن والا اپنے واسطے نہیں دوسرے واسطے آمین آکھن دی عادت بنا لوے۔ میں علی وعدہ کرے نا انہوں اپنے واسطے منگن دی لوڑ نہیں، میں خود عطا کرے نا۔ تھوڑی زندگی دراز ہوئے جی جیو پہ۔ تو مالک اللہ نے، میں اپنی گفتگو دا آغاز کر دیتا ہے، مالک اللہ نے اے جڑا مہینہ گزارنے پہ ہے، مالک اللہ نے اے سانو عنایت فرمایا ہے 11 مہینے جو تیرا دل کر دے کھا، میں تیرے تے راضی ہاں۔ ایک مہینہ من دے جدو میرے گھر چو آواز بلند ہوئے ادو کھا لویں، جدو بند کرن دا اعلان ہوئے تے بند ہو جاویں۔ بے شک پہلی دفعہ جناب دے چلو چہرے دی زیارت ہو گئی، اور فقط سبق سنان دی نیت نال، ایک طالب علم ہومن دی حیثیت نال، خصوصاً ہر گھر انہاں دنوں جی ایک ماحول صبح سحری دے وقت ہوندہ ہے کہ بچے ضد کر دینے کہ امی آج میرا روزہ تسی کیوں نہیں رکھوایا۔ توجہ کرے جے میری گل تھے، میرا روزہ
बच्चे जिद करते ने मेरा रोज़ा नहीं रखवाया, क्योंकि उस घर दे बच्चे जिद करते ने जिस घर च सैरी पकदी है। तवज्जो नाल पुत्र दी गल सुनिया जे, जिस घर च सैरी पकदी होवे, वड्डे रोज़ा रखते होण, उस घर च बच्चे भी रखने। वो बच्चा उस वेड़े च बच्चा कापी लैके ते माँ दी नकल या प्यो दी नकल करदा है जिस वेड़े च कुरान पढ़िया जांदा होवे। तवज्जो तुसी मेरे अल्ली कीती है, लो अगला लफ्ज़ मैं पहुँचा लवां। उस वेड़े च बच्चा वालिदैन तो सिखदा है, तो बादशाह अली फरमाया जिथे बच्चा तुहाडे कोल सिखदा है ना, उत्थे 5 गल्लां 5 काम तुसी बच्चियां तो सिखो। 5 काम बच्चियां लवेख के सिखो। बंदे सवाल किया मौला वो केड़े काम? बादशाह फरमाया बच्चा मिट्टी च खेड़दा है। लो ए लफ्ज़ मैं पहुँचा लिया, मेरे आउण दी कीमत मैंने मिल जासी। तो जी बच्चा मिट्टी च खेड़दा है, बादशाह फरमाया बच्चे दे मिट्टी च खेडन तो सबक हासिल करो। मौला मिट्टी च खेडन नाल केड़ा सबक? बादशाह फरमाया माँ आखे मैं तेन हुण कपड़े पवाए ने ते तू फिर कपड़े मिट्टी नाल भर के ते घर ना आवी। बच्चा उस वक्त तक मिट्टी च खेडदा है जब तक कपड़े मिट्टी नाल गर्दो गुबार नाल भर नहीं जाते। बच्चे नू उतनी देर कालीन ते बच्चे नू खेडन दा सवाद नहीं आंदा। बच्चा मिट्टी च खेड़ के बादशाह फरमाया सबक वड्डियां नू देंदा जे। ओ कोठियां कारां बंगलियां दियां ख्वाहिशां रखन वालिओ, आखिर तुसी इत्थे ही आना है जिथे मैं पिया खेडना। शाबाश भाई, तुहाडियां जिंदगियां अंदराज होंदियां भाई, जिथे मैं पिया खेडना। ए शाना शौकत कोठियां कारां इत्थे ही आ जा। अल्लाह या रसूल या अली, तुहाडियां जिंदगियां नाराज हो मैनू। अली वालियां दी क्या बात है। बादशाह अच्छा एक काम तो हो गया, दूसरा काम? बादशाह फरमाया दूसरा काम बच्चियां तू वेख के बच्चियां तू सिखो। जिंदगी दुनिया तो गुजार दे पे हो, बच्चा रेत च पैर दे के, अमूमन हर घर च लव समझा जे, बच्चा पैर देंदा है, पैर दे के मिट्टी नाल घर बनांदा है, कच दे थोड़े थोड़े टुकड़े लैके उस मकान ते लांदा है। इत्थे मैं गड्डी खिलारनी है, गल सफर करिया जे थोड़ा जिहा मेरे नाल, इत्थे मेरी गड्डी एक बे नू आदे ने परे हो के खलोवी यार, मैं मकान तमीर किया, मेरा मकान डठ न पवे तेरी वजह तू। मौला इस तू केड़ा सबक? फरमाया बच्चा घंटा 1.5-2 घंटे उससे मकान नाल खेड़दा है, किसे नू नेड़े नहीं आउण देंदा भी ए मेरा मकान है। घंटे 1.5 तो बाद शाला मैं जुमला पहुँचा लवां ते दुआ हासिल हो जावे सरगोदे आलिओ तुहाडी मैं हकीर नू। बादशाह फरमाया घंटे 2 घंटे दे बाद जदों रज जांदा है ना, ठुड्डा मार के ओ घर जेड़ा आप तमीर कीता है ढा के घर वाल टुर जांदे, ओनू वेख के दुनिया सबक हासिल कर जावे। दुनियादार बंदा दुनिया ते आके जिंदगी फकत इस नियत नाल गुजारे, मैं घरों निकलिया खेडन आया, हुण मैं वापस टुर जाना है। ओए होए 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 होए, तुहाडियां जिंदगियां नाराज हो मैनू। कोई वाह वाह नहीं चाहिए, फकत मिशने आले मुहम्मद पैगाम पहुँचाना। यह भी कसीदा ही है जड़ा मैं तुहानू पिया सुनाना। अच्छा बादशाह वाला फरमाया हाँ दुनिया दी ऐशो आराम ठोकरा मारो, बस बंदा यही सोचे कि मैं दुनिया ते खेडन ही आया वहाँ। एक ते मौला फरमाया खेडन दुनिया ते है ना, तो कोई ऐसी खेड खेड के जा जो तेरी कंड पिछे तेरी सिफत दा निशान बाकी रवे। थोड़ा जिहा और मेरे नाल सफ़र करया जे, तेरी कंड मगरों कोई बंदा ये ना आखे बंदा चंगा नहीं। फरमाया तू ऐसी खेड खेड के लो, ए लफ्ज़ ते थोड़ी जी तवज्जो मैंने दे दियो। बादशाह फरमाया दुनिया ते ऐसी खेड खेड के जावी जो तेरे विचों जदों भी दुनिया
کوئی خامی تلاش کرے نہ تے فقط ایکو گل آکھے بندہ چنگا ہی جے کدی شیعہ نہ ہوندا ہوئے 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 میں صدقے جاواں میرا پیغام پہنچ رہا ہے میں بڑا ہی مطمئن ہوں بھائی بندہ بڑا چنگا ہی کاش کدی شیعہ نہ ہوندا بادشاہ فرمایا تیرے چ خامی فقط ساڈی محبت دی ہونے چاہیے اچھا مولا کنیاں چیزاں تو میں سنا چھڑیاں نے دو پھڑکاؤ نہ میں نے دو شاویں جی چچا جی مٹی نال کھیڈنا گھر تعمیر کرنے قبلہ دوسری بات مولا بڑی کمال اور خوبصورت بات بادشاہ فرمایا بچیاں نو ویک کے نا ایک ہور کام بچے نو تسی پیسے دین دے ہو جھٹ بعد بچے نو پوچھ کتھے نہیں پیسے وہ آکسی میں شے کھا لئیے کلیاں کھا دی ہو ساکھنے نہیں یارہ نال یعنی بچہ شے ونڈ کے کھاندہ ہے بچہ شے ونڈ کے کھاندہ ہے بادشاہ فرمائے اتھوں سبق حاصل کرو بچے نو ویک کے ونڈ کے کھایا کرو جدوں تسی ونڈن لگ پوسو ایک ہاتھ نال دیسو تو انہوں پتہ نہیں لگنا کیڑے ہاتھ نال واپس پہ آؤندہ ہے کیڑے ہاتھ نال واپس پہ آؤندہ ہے اچھا مولا لو ایتھے میں نے گل یاد آگئی موسیٰ نبی دی کوہ تور تے اللہ نال ہم کلام ہوندے اللہ فرمایا موسیٰ فلاں آبادی چ دو نا میرے منن والے راندے شوہر تے زوجہ جا اللہ نو آکھ اللہ پہ آکھ دئی تواڈی 20 سال زندگی رہ گئی ہے 10 سال امیری دی 10 سال غریبی دی توجہ کریا جے بھئی 10 سال امیری دی 10 سال بولیا جی میرے نال 10 سال غریبی دی انہوں نے پوچھ اللہ پہ آدھا میں تواڈے تے راضی ہاں کیڑے لمحے چ ضعیفی چ غریبی لینی جے تاں جوانی چ لینی جے تاں انہوں نے پوچھ لو لفظ میں تھے آکھن لگا موسیٰ نبی ٹرپیا آگ کے دروازے تے دکل باب کیتا شوہر دروازے تے آیا موسیٰ نبی آکھیا میں نے اللہ بھیجے تیرے دروازے تے نہیں یار تھوڑا جا ذہن سماعت بلند کرے دے چچا جی میں ایڈی وڈی گل کر چھڑی ہے بھی موسیٰ نبی ہو کے ایک امتی ایک دنیا دار بندے دے بوئے تے آکے بندے نو بندہ آکے نا تین عمران خان سنیا بھیجے ہے تے بندہ کسے نو نک تے نہیں رکھ دا تے جندے دروازے تے جا کے موسیٰ جیسا نبی پہ آتا ہے من اللہ ٹورے ہے تیرے ویڑے چھو من اللہ بھیجے ہے تیرے اللہ اس آکھے جی کہ اللہ فرماؤ حکم کرو کہ اللہ پہ آدھا ہے میں تو آڑے تے راضی ہاں 20 سال زندگی جے تے کیڑے حصے دے وچ تسی امیری چاندے ہو کیڑے حصے چ غریبی اس آکھا جی اے فقط میرے واسطے حکم ہے یا گھر والی نال مشورہ کر لواں توجہ بھئی گھر والی نال مشورہ کر لواں موسیٰ نبی فرمایا کر لو گھر والی نال مشورہ اس آکھیا پھر 2 منٹ اتھے ہی کھلویا جے لو اگلا لفظ میں اشارہ کرنا ہے ویکھنا ہے سرگودے چ کیڑا بندہ خریدار ہے لفظاں دا او بندہ سر چال لوے جدوں آکھیا نا 2 منٹ اللہ دے نبی اتھے میرے بوئے تے کھلویا جے میں زوجہ نال مشورہ کر کے تے ہونے آیا موسیٰ جیسا نبی پہ آتا ہے تو 2 منٹ دی گل پیا کرنا ہے جس منٹ ہو رہے ہے تو گھنٹہ آکھیں تے میں اتھے ہی کھلوتا میں صدقے ہوا بھئی کمال عزادارو اللہ توڑی زندگی دراز کرے جڑا ہاتھ بلاندے شاللہ ذریعے حسین نال مس ہوئے میں دعا کر کے جا رہے ہوں میں گھنٹہ کھلونا پوے میں تیرے دروازے تے کھلونا لازے دے بعد ولیا ہون زوجہ دے سامنے آکے بلی یہ اللہ دے نبی آیا ہی او پیادے اللہ بھیجے اللہ تیرے تے میرے تے بڑا راضی ہے اللہ پیادے 20 سال زندگی 10 سال امیری 10 سال غریبی تے کیڑے حصے چ امیری چاندے ہو کیڑے حصے چ غریبی اس آکھا توں کی سوچے ہے اس آکھا موسیٰ نبی تو لا کے ہون تک جڑا میں تیرے تے موسیٰ نبی دے درمیان سفر کیتا ہے نا میں تے ایک کو گل سوچیے امیری جڑی ہے او ضعیفی
تے غریبی جوانی ہے قوت مدافعت بھی ٹھیک ہے تے اوکھا سوکھا گزارا کر لے سوں تے جدو بڈھے ہو گئے پھر دولت کم آ جائے گی. اس آکھیا جدوں دی تیرے ویڑے چاہیاں تو جیویں آکھے ہے میں انج کیتا ہے, لیکن آج میری گل یاد رکھے اے میں تیری نہیں مننی. جا اللہ دے نبی نو آکھ میری زوجہ تے میرا مل کے مشورہ ہو گئے 80 امیری چاندے ہیں جوانی اچ تے غریبی ضعیفی اچ. غریبی ضعیفی اچ اس آکھیا ہاں جوانی ذرا عیش و آرام نال پھر گزار لے سوں تے غریبی اچ تے پھر کڑائی گوشت نہیں نہ کھاتے جاندے. غریبی اچ جویں میرا مالک راضی ہویا غریبی ضعیفی اچ. اللہ دے نبی ٹر گئے کوہ طور تے مالک او پہ آدھے نہیں جڑے اسی جوانی دے 10 سال گزارنے نے او امیری دے. پھر بعد اچ غریبی مالک فرمایا دے دیتا. جڑی جوانی دے 10 سال نے نہ 10 سالاں اچ موسیٰ نبی 3 چکر لائے نے اس ویڑے دے. اے گل جتھے میں نتیجہ دینا چاہنا 3 چکر لائے نے موسیٰ نبی اس ویڑے سے. پہلے چکر آئے نے ویکھے زوجہ اپنے شوہر نو پیادی ہے جلدی کر کلیاں کی کھانا ہے, اللہ جو وعدہ کیتا ہے امیری اللہ دیتی ہے تے کلیاں کی کھانا ہے. سارا علاقہ کٹھا کرنا تے کوئی اچھے کوک جڑے اسی آج زبان استعمال کرنے ہیں پکوان کوئی کھانے پکاون والے کوئی اچھے کٹھے کرنا تے کلے نہیں سارے زمانے نو کھلاویے. اس آکھیا بھلیے لوگ کے عقل دا علاج کرا 10 سال دی امیری ہے تے جے پہلے مک گیا اس آکھیا خبردار وعدہ اس کیتا ہے. آہا شاباش بھئی یہ ہاتھ بلند جڑے ہو گئے ذریعہ رضان الماسوین فرمایا اس وعدہ کیتا ہے نہیں مکنی اے نہیں مکنا. جے اے مک جائے پھر اللہ کیویں جے اے مک جاوے اللہ جو دیتا ہے اے مک جاوے تے پھر او اللہ نہیں رہندا. اس آکھیا اچھا بھلیے تیرا جویں دلے انجے کر لے. اس آکھیا اچھا جلدی کر سارے علاقے نو کٹھا کیتا. موسیٰ نبی پہلا چکر لایا ویکھیا تے رش تھوڑا اچھے کھانے پک رہے ہیں, آپ بھی کھا رہے ہیں علاقہ بھی کھا رہے ہیں لوگ کھا رہے ہیں مہمان. اگلا چکر پھر لایا مہمان بھی ود گئے پکوان بھی ود گئے. سار چاہوے جے بھئی جنہ منے خالق دی ذات نو سجدہ کیتا ہے بھئی توحید تو بعد ہی ہر شے. موسیٰ نبی حیران بھی ایڈا رش 10ویں سال جدو تیسری دفعہ ہے نہ ویکھیا او تا حد نگاہ مجمع اچھے کھانے دنیا کھا رہی ہے دعاواں کر رہی ہے. ہن اگلے جڑے 10 سال او آگے غریبی دے 10 سال امیری دے مک گئے. موسیٰ نبی چوتھا چکر لایا 13ویں سال یعنی غریبی آلے تیسرے سال موسیٰ نبی چکر لایا. موسیٰ نبی سوچیا بھی او غریبی دا ٹائم شروع ہو گیا ہے کوئی رش نہیں ہونا. ہن غریبی نال بھوک نال مردے پے اسن. موسیٰ نبی دی حیرانگی ود گئی اللہ دے نبی دی جدو ویکھیا رش بھی ہوئی ہے پکوان بھی ہوئی نے. آئے ہائے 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 میں صدقے ہوا رش بھی ہوئی ہے پکوان بھی ہوئی نے. موسیٰ نبی کو ہے طور تے جا کے اللہ نال گل کی تھی میرے مالکہ تو آکھے 10 سال امیری تے 10 سال غریبی 13واں سال چڑھ گیا غریبی دا تیسرا سال ہے. میں گیا رش اگے نالوں بھی زیادہ ہے. او میں صدقے ہو جاواں خالق کی کبریاء دا آواز آیا اے میرا موسیٰ نبی اے میرا پیارا نبی گھبرا نہیں اللہ کسے دا ادھار نہیں رکھدا. میرے مالک کیویں ادھار نہیں رکھدا تسی عادل ہو انصاف کرن والے ہو. مالکہ تو آکھیا 10 سال امیری دے لو نتیجہ دیواں 10 سال غریبی دے. مالکہ ہوتے امیر ہے ہوتے غریب ہو گئے انہاں دے غریبی دا تیسرا سال ہے دنیا انجے کھا رہی ہے. فرمایا امیری میں انہاں نو دتی ہے انہاں اپنے حصے چو میری مخلوق نو کھلایا ہے اللہ ادھار نہیں رکھدا. شاباش پہ شاباش بھئی تواڈیاں زندگی اندر آ جانا اللہ کسے دا ادھار. لو جی ویکھو کیڈی سونی مجلس ہو رہی ہے مولا حسین بادشاہ دی گل بھی پہنچ رہی ہے داد بھی ہو رہی ہے اور دعا ہوئی ہے جڑی ایتھوں ملے. جس بھی امام حسین علیہ السلام دے ذکر نال دھوکہ کیتا ہے 3 ضلعیں چوں دا پیو ہی نہیں. کیوں اس
جگہ تے مقابلے دو نمبریاں چنگیاں نہیں لگدیاں جتھے 72 جنازے پہ آن. ٹھیک ہے. آخری کام میں بولاں. مالک فرمائے بچیاں نو ویکھ کے نا ایک کام اور چوتھا کام. بچے کھیڑ دینے ایک دوے نال لڑ پوندے نے. بچے انج لڑ دینے بھی بچیاں دی وجہ نال ماواں ایک دوے نال لڑ ککھ نہیں چھڑ دیاں ایک دوسرے دیاں. اوہی بچے جنہ دی وجہ نال ماں پیو لڑدا پیا گھنٹے بعد ایک دوے نو آدن آ پھر کھیڑیے. مولا فرمایا بچیاں نو ویکھ کے صلح کرن دی جاچ سکھو. بچیاں نو ویکھ کے صلح دی جاچ سکھو. گھڑی دی ناراضگی کہ بلا جڑے میرے بزرگ حضرات بیٹھے ہو میرے تو بہتر علم رکھن والے جتھے پانڈے ہون اتھے کھڑک ہی جاندے نے. ٹھیک بندہ ہتھی شتی پہ ہی جاندہ ہے ایک دوسرے دے. لیکن بادشاہ فرما رہے ہیں مومن نال 3 دن تو زیادہ ناراض نہ روے. مومن دی نشانی چوں توڑی دھرتی تے ایک جملہ میں آگ کے جا رہے ہیں. مومن دی جڑے کالے لباس وچ بیٹھے ہو مالک وردی ہے امام حسین علیہ السلام وچ بیٹھے ہو مالک زندگی اندراز فرماوے. بادشاہ فرما رہے ہیں مومن دی نشانی وچوں ایک نشانی اے بھی ہے مومن نال ناراض ہو گیا. بادشاہ فرما رہے ہیں ساری رات مومن دی ناراض کی تو چچا جی بعد ساری رات تیرے دل وچ ارمان ماتمی ای مولا حسین دا تے میرے کل کی تے غلطی نہیں ہو گئی میرے نال ناراض ہو گیا. بادشاہ فرمایا تیرے دل وچ جڑی خلش ہے نا اے دے تو ثابت ہوندا ہے تیرے دل وچ میں وسنا. تیرے دل وچ میں وسنا کیونکہ معرفت دا ہونا بہت ضروری ہے. چھٹے بادشاہ تے بندے سوال کیتا مولا معرفت کیا ہے؟ فرمایا کل کے ہوتے ہوئے ہم 14 کی معرفت کا نہ ہونا گناہ ہے. بندے نو عقل بھی ہے پھر ساڑی معرفت نہیں. مولا معرفت کیا ہے؟ لو آخری جملہ 70 مصیبت دی پڑھ کے ویران دے حوالے ممبر کرم. مولا معرفت کیا ہے؟ بادشاہ فرمایا لو میں لفظ ہولے آکھنا ہے تسرگو دیا لے تھوڑا جہا ہے ہاتھ پہلے جڑے نے نوکراں توڑا پتر بھی ہاں تے سفر کر کے توڑے کو لایا میرے سفر دی تھکان ہی لے جانی اس جملے تے جے میں توڑے تک حقیقتاً نے جملہ پہنچا لیا. مولا معرفت کیا ہے؟ بادشاہ فرمایا معرفت اے ہے جب تک 80-14 نہ چاہیے سن کوئی ویکھ نہیں سکدا. اوئے ہوئے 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 کتھے ٹر جاواں میں جملہ سنا ہونے واسطے. حیدری جب تک اسی نہ چاہیے بندہ سن ویکھ نہیں سکدا. لو بڑا سونا بولے ہو تھوڑا جہا ایتھے داد آوے تے پھر شیخو پورے جو سفر کر کے توڑی نگری چاہن دا بڑا ہی لطف ہے بھئی بھی میں جا کے جتھے پڑھئیے اتھے صفتاں کریے نا بھی جملہ فلاں سرگو دے 120 چک جملہ پڑھیا بڑیاں ماتمیاں دعاواں کیتیاں. ایک باریک جا لفظ جڑے باریک جا لوگ نا میرے طرح باریک جا ایک لفظ سنے آجے. بادشاہ معرفت کیا ہے؟ مولا فرمایا جب تک اسان نہ چاہوں سان کوئی ویکھ نہیں سکدا. ایک باریک جا اشارہ کرن لگا. بادشاہ فرمایا جدوں اسی چاہیے پھر انہ بھی ویکھ دے. آئے ہائے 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 وہ نہیں آیا جن سمجھ بھی آئیے بندہ بول نہیں سکیا. مل کے تلاوت کرو حیدری. توڑیاں کیا باتاں توڑے علاقے دی کیا بات ہے؟ جب تک اسان نہ چاہیے اللہ اکبر راضی رہا جائے. حیدری مولا فرمایا جب تک اسی نہ چاہیے سان کوئی ویکھ نہیں سکدا تے جے اسی چاہیے پھر انہ بھی ویکھ دے. لو میں دلیل دے دینا. تاریخی 2 نام مل دینے مولا دے سنوکر دے ابو بصیر یا ابو ابراہیم. ٹھیک اے ابو ابراہیم مولا دے اگے ہاتھ مان کے آکھیا مولا جے تے تسی چاہیے اکھاں نہ ہوویں پھر بھی ویکھ دے. مولا فرمایا ہاں جے تے اسی راضی نہ ہوئیے او دنیا نو ویدھا بھی پیا ہوئے اسی سامنے ہوئے سانو ویکھ نہیں سکدا. مولا میں حیران ہو گیا. بادشاہ فرمایا حیرانی دور کر دینے ہیں.
اسی مشکل کشا دے پتراں بادشاہ فرمایا او سامنے بندہ کھلوتا ہی سارے زمانے نو ویکھ رہے ہے او دیاں اکھاں بھی ہیں نے سارے زمانے نو ویکھ رہے ہے تین بھی ویکھ رہے ہے لیکن جب کہ میں نہیں چاہ رہا او میں ویکھے او میں نہیں ویکھ رہا جا کے پوچھ میرے مولا نو ویکھے ہی سار چاہویا جی اللہ واسطے اے لفظ تے ہے نا بھی بندہ پرواز میرے جو میرا پر ہوندے تے پرواز کر کے پڑھا جملہ نہ بھئی نا شاءاللہ تواڈے ساریاں دے پر ہوندے تے اسی 12ویں آقا دی کچہری جا کے تسی سنو ہاں تے میں جملہ پڑھا ان دے سامنے آ کے نا تے ابو ابراہیم پہ آدے میرے مولا نو ویکھے ہے او بندہ جڑا زمانے نو پیا ویدا ہے ابو ابراہیم نو پیا ویدا ہے او بندہ مولا سامنے تے ابو ابراہیم آکھیا میرے مولا نو ویکھے ہے آدھا مولا نو تے میں کدہ ہی نہیں ویکھیا چلو مزید توجہ کریا جی اے سر تو جملہ گزر گیا شاید میں پہنچا نہیں سکیا تھوڑی میں کالی کر گیا پریشان ہو کے نہ ہوں مولا دے سامنے ابو ابراہیم ہاتھ بن کے دے مولا اے سچے مولا تسی سچ فرمایا ہے مولا دنیا نو ویکھ رہے ہے میں صدقے ہوں مولا میں نو ویکھے آئے مولا میں توڑا پوچھے ہے تو انہوں نہیں ویکھیا بادشاہ فرمائے اچھا میں تن پہلی گال آکھی ہے آج اگر رسی چاہوی ہے تے اننے بھی ویدے نے بادشاہ فرمایا جا سامنے مسجد ہے میرا ہی نوکرے نا ابو ہارون اکھاں تو نبی نے توجہ تھوڑی میرے نال رلائے جے پیچھے رہ گئے ہو تھوڑے جے مولا ابو ہارون تے نبی نے مولا میں جاننا جماندرو اکھاں مولا اکھاں دا نشان بھی نہیں مولا اکھاں دا نشان بھی نہیں مولا پہلے بندے نو میں نہیں جاندا ابو ہارون نو تے جاننا مولا میرا پیر بھائی ہے میں جاننا اکھاں تو نبی نے مولا فرمایا جا ابو ہارون نو پوچھ لو ایتھے ہی میں 170 مصیبت دی پڑھا ابو ہارون نو پوچھ میرے مولا نو ویکھے ہی ابو ہارون دے کول آ کے نا اینج ابراہیم ہاتھ جوڑے فرمایا ابو ہارون میں نہیں پوچھیا مولا پہ آدے نہیں میں نہیں پوچھیا اے لفظ سنیا جے باریک جا میں نہیں پوچھیا مولا پہ آدے نہیں میں تین پوچھا میں تاں پہ پوچھنا مولا نو ویکھے ہی ایس علاقے لو بھامے نبی نہ ہاتھ چو سوٹی زمین تے سڑ کے آدے پیر بھائی ہو کہ مذاق نہ کر اے سامنے تے میرا مولا نہیں کھلوتا شاباش شاباش بھئی تواڈی زندگی دراز ہو اے سامنے نہیں معرفت جب تک بندہ ایتھوں نہ منگے نہ سیانے مثال دین دے نے منگے نہ جب تک بچہ روے نہ ماں کھیر نہیں دین دی جب تک ایتھوں نہ منگو لو آخری سطر پڑھئے پہ نادر بادشاہ دا نام سارے ہیں سنے ہیں ٹھیک نادر بادشاہ مولا علیہ السلام بادشاہ دی ذریعے تھے نبی نہ بیٹھے مولا اکھاں دے مولا اکھاں دے مولا اکھاں دے مولا اکھاں دے نادر بادشاہ حسرت دی انگل منہ چپا کے آکھیا اکھاں پیا منگدا ہے او بھی علی بادشاہ کول اکھاں پیا منگدا ہے علی بادشاہ کول تے اکھاں ملیاں نہیں ملیاں وہ بھی علی بادشاہ دی نگری اچ نادر بادشاہ قریب آیا کی پیا منگنا ہے اس آکھیا اکھاں نادر بادشاہ آکھیا نہیں ملیاں اس آکھیا منگتے رہاں نادر بادشاہ دے علی دے دروازے تو بندہ منگے تے خالی ٹر جاوے میں مندہ نہیں تین اکھاں مگیاں نے نہیں ملیاں اس آکھیا منگتے رہاں نادر بادشاہ آکھے میں جاننا ہے اس آکھے اکھاں ہون دیاں تے جاندہ ہوندہ پہچان لیندہ اکھاں ہی نہیں نادر بادشاہ آکھے نادر بادشاہ دا نا سنے ہی اس آکھے ہاں او تے بادشاہ ہے لو لفظ سنیا جے تھے جدو آکھے نا نادر تے بادشاہ ہے نادر بادشاہ ان متھا دہلیز علی تے راکیا دے بار بادشاہ وہاں ایتھے فقیران بار بادشاہ وہاں ایتھے فقیران اچھا نادر بادشاہ فرمایا تو اکھاں منگیاں نے میرے مولا کول تے مولا علی کول تے تنو اکھاں نہیں ملیاں لے میں باہر چلے ہاں ایک تاریخ روایت بھی ایسا کہ میں طواف کراں کئی قسم دے واقعات
ٹھیک اس آخیا میں زری تو باہر جا رہا جدو میں واپس آواں اگر تے تینوں اکھاں مل گئیاں تے ٹھیک ہے، اگر اکھاں نہ ملیاں نہ سر تیرا میں لا دینا ہے۔ نتیجہ سنیا جو سر تیرا میں لا دینے۔ ہون نا اینج نادر بادشاہ باہر نکلے، ہون اینج کر کے نا مولا دی زری نو جفا مار لیا تو رون لگ پیا، اے نہیں آکھیا میں اکھاں دیو، نادر بادشاہ دا پریشر ہی نہ ہوتے، اینج مولا دی زری نو ہاں اللہ کہہ دے مولا میرا سر بچاؤ۔ مولا بڑا جلالیاں والا جے، مولا جو آکھدا ہے کر دیندا ہے، مولا میری جان بچاؤ۔ لہجے دے بعد نادر بادشاہ اندر آیا، موڈا ہلا کہہ دے اکھاں ملین یا کوئی نہ، تیری نگری تے ایک اشارہ کر کے جا رہے ہیں سرگو دیالو، جدو آکھے نا اکھاں ملین یا کوئی نہ، او انا این سامنے وے کہہ دے جے سچ پوچھنے نا میں منگیاں ہی ہون نے۔ سچ پوچھنا ہے تھے میں منگیاں ہی ہوں۔ پھر خالق فرما مولا فرما رہے ہیں بچیاں نو ویک کے روندے بچے والدین کول پیسے لینے ہون منا لیندے نے والدین نو، جب تک نہ منن بچے رونو چپ نہیں کر دے۔ بادشاہ فرمائے انج آ مسلے تے، اے پیغام میرا یاد رکھیے، آ مسلے تے بچیاں کولو سکھ کیویں منائی دے۔ مسلے تے آ جڑے راز زمانے تو لکائے نہیں او اپنے مالک دے سامنے بیان کر، رو رو کے منگ مالک کول، مالک کول رو کے منگ، مالک نو راز دس مولا فلاں دن میں میرے مالک اللہ فلاں دن میں غلطی کیتی ہے، تو غفور الرحیم ہے میں معاف کری، رو کے منا اپنے مالک نو۔ پھر اللہ بھی فرما رہے ہیں نا رو صحیح، اپنا مرے بندہ روندہ ہے، مولا کدو رونا ہے؟ فرمایا اپنا مرے تے صبر کریں، مولا رونا کدو ہے؟ مال دا نقصان ہو جاوے، بادشاہ فرمایا جان دا صدقہ ہی صبر کرنا ہی۔ مولا رونا کدو؟ بادشاہ فرمایا رونا ہی تے کسے مظلوم نو روویں، میں صدقے ہوا۔ بڑے قدیمی عزادار ہو، بے شک پہلی بار آیا، سرگو دے دا عزاداری دا ایک معیار ہے، کسے مظلوم نو روویں۔ اج آخر تے جیڑے بھی مالکان دے مدہ خان مولا علی علیہ السلام بادشاہ دی شہادت پڑھ سن نا، وہ بھی یہ لفظ پڑھ سن، کائنات سب تو وڈا مظلوم ہے میرا مولا علی۔ چند بندے آئے کیتی گئے، نجف ٹر جاؤ نا روزے تھے تے سلام لکھیا السلام علیکہ یا اول المظلوم، کائنات دا پہلا مظلوم ہے مولا علی۔ اسی بچپن تو لا کے قبلہ ہون تائیں جڑے ماواں دیا جھولیاں چو ذکر، ماواں جے ماں دنیا تے ہے بھی نا جڑے میرے جوان ویر بیٹھے ہو، ماں دے پیر پھڑ کے آکھیا کر اماں تیرا شکریہ تو میں نو حسین نو رومن دا ول سکھایا ہے، میں صدقے ہوا اماں تیرا بڑا شکریہ ہے تو میں نو حسین نو رومن دا ول سکھائے، انگلیاں نپ کے ٹورے ہیں میں نو حسین دے مشن واسطے۔ جے ماں دنیا تے نہیں تے ماں دی قبر تے جا، جیڑی زبان تیری ہے سریکی ہے پنجابی ہے عربی ہے، ماں دی قبر تے جا کے ماں دا سلام کر کے آکھا اماں بے شک ٹر گئی ہیں، چاند تو پہلے میں نو دستے گئی ہیں نا بطول دیاں دھیاں دے برکے کنہ لٹے نے، میں صدقے ہوا۔ انشاءاللہ اپنے کسے غام میں چنا رہو وہ ہر بندہ اس گل تے ایگری ہے بھی ماواں دیا جھولیاں تو جڑے میرے جوان ویرو ہائے تواڈا ہی حق بن دے، جوان اوکھا روندے، شکر کریا کرو مالکاں دا۔ کوئی بندہ سوال کر سکتا ہے تو کہ ربا ماواں دیا جھولیاں تو ہی سنے ہیں حسین وڈا مظلوم ہے، تو آکھے علی وڈا مظلوم ہے،
اے میرے ہاتھ جڑے نے ہائے نکری نال اللہ بندہ تیری ہائے دا گواہ ہو جاوے زندگی دا کوئی پتہ نہیں متا قبر چ یاد آوے غریباں دا غم آئی تے میں امیر بن کے بیٹھا رہا جیڑی بھی تیری دعا ہے ایتھے مانگ جیڑی بھی دعا ہے ایتھے مانگ سوال کر تو کی ربا سنے حسین وڈا مظلوم ہے تو ہائے دی چھل آوے سلا کیا لیو حسین جیڑا بھی وڈا مظلوم ہے حسین دے جیندیاں کسے ظالم نے حسین دی زوجہ نو نہیں ماریا اللہ مان اے معیار ہے نا سرگو دیا لیو تھوڑا انشاءاللہ اپنے کسے گام میں چنا کر رو وہ بڑی سونی ہائے کیتی ہے جوانوں اللہ تھوڑیاں دھیاں دے پردے سلامت رکھے کسے ظالم حسین دی زوجہ نو نہیں ماریا ایڈا وڈا مظلوم ہے میرا مولا علی چٹے دین علی ویدھے رین 21 مسلمان سیدات ظلم کر دے رہے میں صدقے ہوا انشاءاللہ اپنے کسے غام میں نہ رو اللہ توڑیاں دھیاں دے پردے سلامت رکھے تو ایک شطر میں پڑھا جی بانیان دی طرفوں بھی حکم ہے تو منت دی مجلس ہے میں تنویر بھائی بھی پہ یادے ہیں تو کیر بھائی حسین دے اس پتر دا دکھ پڑے آجے جے دی عمر تے 6 مہینے آئی ایسے دیکھو لیکن کام میں ایڈا وڈا کیتا ہے بھی جن قاتل دی ماں بھی رنی ہے اے توڑے سامنے میرے ہاتھ جڑے نے ایک ایک لفظ میرا امانت سمجھ کے وصول کرے آجے جن قاتل دی ماں بھی رنی ذرا میں موضوع تو ہٹ کے گال کرنا چاہنا جدوں جڑے ازیادے نا ہر گلی ہر بازار علی دیاں دھیاں نو پھر آئے جس محلے دا جڑا ظالم قاتل آئی نا وہ ہس کے آدھے میرے مقتول دا سار میری گلی اچھ لے کے آوو میں صدقے ہوا سر چاہ کے دیکھی میرے پاسے جنہ ہائے کرنے حرمل ملاؤن اپنی ماں دے سامنے آ کے آدھے اماں میں جنگ جیت لئیے حرمل دی ماں پہ یادی کن مارے آئی آدھے اماں چھت تے تین ماں اپنا مقتول وکھاو حسین دا سرنج بازار چاہے حرمل دی ماں اشارہ کر کے آدھے ان مارے آدھے نہیں عباس دے سر تے نگاہ پہ آدھے ان مارے آدھے نہیں اماں ان بھی نہیں مارے اکبر دے چہرے تے نگاہ پہ آدھے ان بھی نہیں مارے جے پچھو آئیے نا او سر سانگ تے ہاں سر چھوٹا سانگ دی نوک وڈی ہاں اللہ مان کری ماتم دی تیاری زندگی دا کوئی پتہ نہیں سانگ دی نوک وڈی ایک کمینہ اشارہ کر کے دے اماں میں ان مارے بے شک قاتل دی ماں چھاتو جان کے مر گئو ساکھا شرم نہ آندہ بچے تے ظلم کیتا ہو قاتل دی ماں پہ یادی ہے من گئیاں کربلا جانگ نہیں ہوئی ظلم ہویا ہے میں صدقے ہوا انشاءاللہ اپنے کسی گام میں نہ رہو ہی کو وین کراں بھئی جتنا میرا ٹائم ہے میں کچھ زیادہ ہی پڑھ گیا کربلا چکال میں دینن آغا کشمیری جنہ بندیاں انہوں نے بارے پڑھیا اسی بندے تائید کر سو آغا کشمیری قبلہ کچھ بیبیاں دی منت آئی اللہ پتر دے وے اتھائیں دعا منگدہ میرے ذمہ ایک دعا ہے صفت سن مولا اولاد نرینہ عطا فرماوے جس بادشاہ دی شہادت پہ پڑھنا اس بادشاہ دے خالی پینگے دا صدقہ مالک اولاد نرینہ عطا فرماوے غریب ویاں گناہگار ویاں پر جدوں منگے ہیں نا بہن بیراواں خالی نہیں ٹوریا آگا کشمیری کو او نبیبیاں دی خواہش آئی منت آئی اسی پینگا اللہ اولاد دے وے تے پینگا حسین دے پتر علی اصغر دی قبر تے رکھ ساں انشاءاللہ ہے میں لفظ سمجھا لیا نا سرگو دیا لیا میں اگے پڑھن دی لوڑ نہیں جے میں لفظ تو آڑے ذہن تک پہنچا لیا تے جڑے چٹیاں ڈاڑیاں لے بیٹھے ہو وہ بیبیاں آئیاں نغور نال ویکھیا کہ دائیں قبر نظر نہیں آ رہی آگا کشمیری کو لائیوں نا کہ قبلہ سنڈ سو حسین دے پتر علی اصغر دی قبر کتھے
آگا کشمیری رونے تے رو کے پیادے میں سنیا پیو دفن کیتا ہا امتیاں نیزیاں نال برآمد کر لیا میں صدقے ہوا اللہ توڑا ماتم قبول کرے انشاءاللہ اپنے کسے غم میں نہ رو بھئی جڑے جوان ہائے کر دے پہ او مالک کسے غم نہ کوئی دنیا دا غم نہ وکھاوے امتیاں نیزیاں نال برآمد کر لیا وقت میں نہیں پتا حسین دے پتر دی قبر کتے وہ بی بیاں روندیاں ہوئیاں ٹر گئیاں آگا کشمیری اپنے جتھے راندہی حجرے چاہ کے بستر تے آرام پیا کر دئی آ کے مولا علاوہ دیتا فرمایا آگا کشمیری میریاں آزاداراں روندیاں ہوئیاں کیوں بلائیاں نہیں فرمایا مولا میرے تے انہاں سوال کیتا ہے حسین دے پتر علی اصغر دی قبر کتھے مولا جی میں پڑھے میں آکھے پیو دفن کیتا ہا امتیاں نیزے نال برآمد کر لیا رنائی بطول دا بچڑا تے رو کے آدھے آگا کشمیری تیرے جو 4 پتر ہوئے نا جندے گارے چلا دے ہاتھ بدی کھڑا میرا جملہ سنیا جے تیرے جو 4 پتر ہوئے نا تے سارے نالو چھوٹا پتر ڈھیر زخمی ہوئے آگا کشمیری اس پتر نو کتے دو اس پتر نو کتے لٹے سے مولا میں اپنے سینے نال اس ویلے ڈھا مار کر انہیں بطول دا بچڑا رو کے پیادے جدوں دے گھوڑے بھجے نے نا اصغر میرے سینے نالے اللہ مان اللہ توڑا ماتم قبول کرے بھئی انشاءاللہ کسے غم میں چنا رہو میری اوقات بسات تو سونا پہ سن دیو مالک تو ان کوئی غم نہ بکھاوے میں دعا کر کے جا رہے ہیں لو جی بالکل قریب تو شروع کرا ایک وین کریے بھئی کربلا دا میدان اکبر لتھا حسین نہیں آکھیا میں غریب ہاں جان نثار لتھے مصحف پہ پڑھنا ہے ایک لازہ اتھے ہی رک جاوے جے مالک زندگی دراز کرے تقدس ہوندہ ہے کوئی اکبر لتھا حسین نہیں آکھیا میں غریب ہاں قاسم لتھے نہیں آکھیا میں غریب ہاں کس ویلے آکھیا میں غریب ہاں جدو ظالم آکھیا نا ڈر لے گئے نا غازی جو لے گیا ہے میں صدقے ہوا میں تو انجے مضمون پڑھن دا دیاں بھئی اس ویلے غریب دے اندوں ہاتھ کمر تے آئے نے ہون میں غریب ہاں حال میں ناس ینصرنا لو جی غریبی دا ہوکا دیتیا کائنات دے ذرے ذرے جی میں مقدمین ذاکرین قبلہ پڑھ دے انجے پڑھنا چاہنا ہر کائنات دے ہر ذرے سنیا جی میں پینگے شہزادے سنے نا تڑپ کے میرا مولا زمین تے آیا ماں چاہ کے پینگے چلٹایا وات زمین تے آیا اینج کونیاں دے بھار میدان والے پاسے منہ کر کے دے بابا میرے جیندیاں میرے ویر دے قاتلان دے سامنے یا غریب نہ سڑا میں صدقے ہوا میرے ویر دے قاتل ہس دے کھڑے نہیں ذاکرین پڑھ دینے جناب فضا ملکہ زنجبار پند کر کے اتھے آئیے جتھے حسین قبضہ تلوار تے متھا لا کے بیٹھن میرا عقیدہ اجازت نہیں دیندہ کوئی ہائے کرے نہ کرے تیری اپنی مرضی جدو آکھے نا اماں میرے وارث نو آکھو خیمے آوے سین اینج لڑ ہٹایا نگاہ امامت نال حسین وکھیا میری سین اشارے نال آکھیا اصغر دی ماں پئی بلین دیئے ایتھے ایک لفظ سنیا جے بھئی جنہ رج رونے بھئی چاچا جی اٹھے میرے مولا خیمے تھے آئے جناب عالیہ کول آ گئی ملکہ زنجبار کول جدو زخمی ویکھے ہیں نا میرے مولا نو بھین برا دی تکلیف برداشت نہیں کر دی میری سینا دی حسین ایڈا زخمی رنے میرا مولا تے رو کے پیادے عالیہ 9 لاکھ دے ویچ ایک ہاتھ 9 لاکھ چو ایسا نہیں جندہ ہاتھ بھی ہوئے تے اس تیرے بھرانو ماریا نہ ہوئے میں صدقے ہوا 9 لاکھ چو ایک ہاتھ بھی ایک بندہ بھی ایسا نہیں جندہ ہاتھ بھی نہ لے اس میں نمارے نہ ہوئے مولا پتر بار بار زمین تے پہ جھن دے بس مقامہ بھئی مولا فرمایا اصغر دی ماں پتر دے میں پانی پلا کے جی میں مقدمین ذاکرین پڑھ دیں پتر دے پانی پلا کے لے آواں
میری سین ٹھڈا صاحب بھر کیا دے مولا میں جان نہیں ہاں صبح دا جیڑا گیا ہے واپس نہیں آیا مولا واپس نہیں آیا مولا اے پتر لازا میں دیو نا میں پتر دی تیاری کراواں میں پتر دی تیاری کراواں پتر دی تیاری کرائی زلفاں اپنیاں اکھاں نو حکم دیتا ہے بطول دی نو رو کے پیا دیئے میریاں اکھاں تسی وسو میں پتر دا منہ دھوا لواں میں صدقے ہوا ہن کائنات دے وارث کار سب کچھ سکدے ہن لیکن صبر کیتا پتر تیار کر کے چھوٹی جی ڈھال چھوٹی جی تلوار جو لوگ نا آکھن ماں تو لکا کے لے آئے لوگ ویکھن تے پتہ لگ جاوے ماں تیار کر کے ٹورے آئے لو جی ایک چھوٹا جیا کپڑا ایتھے ہی میرے حصے دا مصائب ہو جاسی چچا جی چھوٹا جیا ٹکڑا نپیس میری شین پتر دی تاۃ الحنک والا کپڑے قالو انا للہ ماتم تیرے مذہب جائز بھئی قالو انا للہ وَإِنَّا عَلَيْهِ رَاجِعُونَ ماں پتر دی تاۃ الحنک والائی دو چولے پوائے ایک کپڑا قبلہ ایک کپڑا میری سین انج پتر دے گل نال بدا میں صدقے ہوں لفظ میرا سمجھے جنہ گھر تے رونا ہے ایک کپڑا میری سین اس گلے تے بدا حسین بادشاہ فرمایا تاۃ الحنک والائی ہے جو موت دی نشانی ہے ایک گلے تے کپڑا کیوں بنے رنی ہے میری سین رو کیا دیئے پتہ نہیں مولا جدوں دی علی اکبر اذان دیتی ہے اس گلے تے سرخ نشان بن گئے اس ویلے رننے میرا مولا توین کر کیا دے ایتھو حرمل تیر مارنے نشانی پہلے لگ گئی ہے اللہ مان اللہ تواڈی ہائے قبول کرے بھی ایک منزل وداؤ میں ایک وین کراں حسین بادشاہ لو جی اس تو زیادہ جلدی میں نہیں کر سکتا حسین بادشاہ پتر نچایا زندگی باقی ملاقات باقی حسین بادشاہ انج پتر نچایا میری سینڈ رنی رو کے پیا دی نہیں مولا انج نہیں آج میرے پتر نو انج چاہو مولا تسی میدان تو ویسو میرے پتر دا میں آخری وار منہ ویکھ لے ساں حسین بادشاہ انج پتر نو ہاں نہ لایا آئے میدان کربلا آئے 9 لاکھ ایک بین اشارہ کر کے آدھے حسین قرآن لئی آدھے اس ویلے شمر کمینہ بکواس کر کے آدھے ایندی کوئی نہیں مننی ویچ کربل دے بھاوے لاکھ قرآن نہ اٹھاوے رو کے کمینہ بکواس کر کے آدھے اینو خطرائے بھین دی ماتم جائز ہے بھائی ماتم جائز ہے ایک تھوڑی کم کرے جے تواڈی مہربانی جدہ میرے مولا نے نہ کہ قرآن لئی آندے غریب وین کر کے آدھے قرآن نہیں اے اصغر ہے فرمایا پیر شبیر روک سیدہ دے ایکوں دیو چاہے کو گھوٹا ہائے پانی دا پیا منگ دایا آپ سگیرے ایک کمینے بکواس کر کیا دے حسین پیونا آپ ہی بہانہ بچے دا آپ منگے تدے دے سو اس ویلے غریب انڈ پتر ہتاں تے بلند کر کیا دے اسگرہ پیو دا امتحان آئی جڑے حلقے دمات میں سینے تا ہاتھ ضرور آوے جدا کیا پیو دا امتحان آئی پیو دیاں تلیاں تے تڑ پائے اکل مار کیا دے بابا من تتی ریت تے لٹا آوازاں دے پانی انج منگ ساجی میں دادی زہرا حق منگیا اللہ مان اللہ مان اللہ مان آوازاں دے انج پانی منگساں جی میں میری دادی حق منگیا حسین تتیرے تے لٹائے رنے میرا مولا رو خیال العطش میں پیاسا جڑ ویلے 9 لاکھ کھل بلی مچ گئی جو اے تا بچہ پیا بلند ہے جدہ 9 لاکھ بجن لگ پئیے عمر ابن سعد کمینہ حرمل دے کولا کیا دے کوئی تیرائی تے آج جتی جانگ پہ ہر
مار دے اے کمینہ دے عباس دا لے گیا ہون کے دا ڈر رہی اے کمینہ بکواس کر کیا دے جڑا ہون آیا ہے عباس تو منزل ودھائی ودھائے میں کدائی نہیں پڑھیا اندے کول تیر کوئی نہ اے جدوے لے آکھے 6 ماہ دا بچہ ہی عباس تو منزل ودھائی آندہ ہے اے کمینہ اپنے شاگرد نو آدھے میں نو اتنی شراب پھلا میں نو اصغر اکبر معلوم ہوئے او آیا نہیں جندی ہائے نہیں نکلی بھئی میں نو اکبر میں نو اصغر عباس معلوم ہوئے اکبر معلوم ہوئے شراب دے نشہ جس کمینے اندے تیرہیں چا ہاتھ مارے اندے ہاتھ چا او تیر آئے جڑا جنگیں چا گھوڑیاں نو مریندہ اس کمینے نشہ سے تیر لائے تیر کمان اج پایا گوڑی زمین تے لائیے ایک کمینے دے ہاتھو تیر ڈے پیے اور مالا دے اور میں مری بنے سادہ دے او کمینہ میری فوج باغی پیوں دیئے ایک کمینہ بکواس کر کیا دے میں چھک دینا اس بچے دے گال تھے کدائی رسول دا گال آندہ ہے کدائی بطول دا گال آندہ ہے ظالم بکواس کر کیا دے سورہ یاسین پڑھ کے مار بھاوے رسول نو لگے ماتم جائزے بھئی ماتم جائزے زندگی دا کوئی پتہ نہیں بھاوے رسول نو لگے بھاویں بطول نو لگے کیوں جے مسلمان ہیں نے سلا کیا لے پڑھ دئی قرآن رہے انتے مرین دئی قرآن رہے اے ظالم بات چھک دیتی میری سین جلدی نال دوڑیے پیکا صندوق کھولیا جڑا پیو دیتا ہی تیر کمان چاہ کہ میری سین نشیز جمائی ہے جناب فضا بھاج پئیو تھائیے جتا لیا قرآن پہ پڑھ دیا اور رو کیا دے علی دی دی اجڑ گئی ہے بھر جائی جانگ تے جڑ گئی میری سین نہ لین نہیں سملی سامنے آکھیا دے اے نیا دی نہ لڑے اللہ دے نا تے ڈسیا تو کہیں دی دی بی بی آدھے میں امرال کہہ دی دھیاں بی بی آدھے ایک واری والدہ سا کہہ دی دھیاں آدھی امرال کہہ دی دھیاں اچار انہیں ویڑ کر کے آدھے میں سجان میں علی دی دھیاں آوازاں دے جانگ واجے بوندی میرے اکبر نو برچھی نہ لگے ہاں اللہ مان ہو گئی میرے حصے دی مکان حسین بادشاہ اس ظالم تیر چلایا شہزادہ پیو دیاں تلیاں تو اچھلیا آخری وین کرن لگا پیو دیاں تلیاں تو اچھلیا زیدی صاحب دا جملہ یاد آگئے انہوں نے فرمایا اگر شبیر نپیا نہ ہوندہ جدے تیر جاوے ہاں صغیر نال جاوے ہاں میں صدقی ہو ماشاءاللہ اپنے کسے غم میں جنہ رو تیر لگ گیا حسین بادشاہ چاک ٹر پہ دی میرے مولا دی سارا مضمون میں چھوڑ دیتا ہے پیچھے میں آرڈر ہو گیا ہے بس کرو جڑے ماتمی ہلکے دے بیٹھو سیر تے ماتم دا پرسا ضرور پڑے ہے بھین انج لوری ہلائی رنیے تے رو کے پیا دیئے لوریاں والا تے کو لوری سناواں سگرہ لاتے کو لوری سناواں سگرہ رنیے میری سین وین کی تے اچھا وین کر کیا دے کیڈی سے کنال تیڈے سگرہ نے چولے بھیجے لیا نیزے تو تے کو